بنے۔ تیرے کوئی پیڑ آئی، گوڑی شوڑی آئی؟ او گپا ویہندا پیا۔ ہاں۔ اتھے گولیاں پئیاں نیں، گولی لے لے۔ تیری پیڑے والی ہے۔ ہاں۔ اس جناب پنڈ دے وچوں انجے ای دوائیاں جناب فریج چوں لبھدیاں نیں۔ ویہندا پیا فریج دے وچوں دوائی لئی آندا۔ تے اتھے جناب دوائی لین دا طریقہ کار جیہڑا نہیں، او انج ای ہے بھئی انساناں دے تے حیواناں دے برتن ہک ای استعمال ہوندے نیں۔ کوئی جناب اتھے نہ کوئی انساناں ہی فرق ہے تے نہ کوئی اتھے حیواناں ہی فرق ہے۔ تسی جناب پریشان ہوسو اس گل توں بھئی ایہہ بندہ جناب گولی لینے توں بعد درخت تے کیوں چڑھن لگا؟ ایہہ جناب درخت تے بندہ اس توں چڑھن لگا بھئی اینوں کسی بندے ایہہ دسیا بھئی جدوں سرے دی پیڑے والی گولی آدمی لوے نا تے فیر آدمی نوں الٹا لٹک جانا چاہیدا، تاکہ گولی جیہڑی نیں او معدے تائیں نہ جاوے، گولی دا اثر سارا ٹوٹل سرے تائیں جاوے۔ ایہہ جناب ساڈے سمجھدار تے سائنسدان لوگ ہن ساڈے پنڈ دے۔ ویکھدے پئے جیہڑے تہاڈے سامنے نظر آ رہے نیں۔ جیہڑی گوڑی نہیں، او معدے ول نہ ونجے۔ اگر انگریزاں دے ملکاں آر اتھے اگر سہولتاں ہوندیاں تاں اتھے تاں جناب ہر بندہ ہی ڈاکٹر ہوندا۔ تے اگلی ویڈیو تک اجازت۔ پاکستان زندہ باد۔